السلام علیکم جی۔ قدرت اللہ شہاب صاحب 1952 چ جدوں حج بیت اللہ کرن واسطے گئے، عقیدت دا اک بے مثال اوہ واقعہ پیش کردے نیں۔ کہندے نیں، مدینہ منورہ چ قیام کرن توں بعد اسیں جدوں مکہ شریف ول جا رہے سن تے لوک اودوں پیدل جا رہے سی، کیونکہ 1952 دی گل آ، اودوں اینیاں پکیاں سڑکاں نہیں سیگیاں، اینیاں سواریاں وی کوئی نہیں سن تے عام سادہ جیہیاں سڑکاں سی، کوئی حالات ایڈے اچھے نہیں سیگے۔ سرکاری بندے ہون دے ناطے لہٰذا سانوں تے فیر وی گڈی مل گئی، چھوٹی جیہی گڈی سی، اوہدے تے اسیں سفر شروع کر دتا۔ اسیں جدوں مدینہ شریف چوں نکلے نا، تے سڑک دے آلے دوالے ریت دے ٹیلے سی۔ اسیں رستے چ ویکھیا کہ دو میاں بیوی سفر کر رہے آ، شاید اوہ سوڈانی سی، کالے سی۔ جدوں اوہناں نے ساڈے ول ویکھیا تے گڈی دی سپیڈ ایس لیول دی نہیں سی کہ اتے اشارہ نہ ہو سکے، کیونکہ اج دا دور تے نہیں سی نا۔ اوہ جناب، اوہناں دیاں نظراں ساڈے چ پئیاں تے اوہناں نے نا اشارہ کر دتا تے ساڈے ڈرائیور نے گڈی روک لئی۔ جدوں گڈی روک لئی تے محسوس اوہ دوروں ہی ہو رہیا سی کہ پیاس دی شدت چ نڈھال ہوئے آ، تے اوہناں نے اشارے دے نال پانی منگیا۔ اسیں جدوں اوہناں نوں پانی دی بوتل پھڑائی نا، تے اوہ اپنی بیوی نوں پانی لگا پیاؤن تے کجھ قطرے تھلے گر گئے ریت دے اتے۔ جوں ہی کجھ قطرے ریت تے گرے نا، تے اوہنے اوہ ریت ہی چک کے تے اپنے منہ چ پا لئی تے اوہنوں چوسن ڈیہہ پیا۔ اسیں ایہہ منظر ویکھ کے تے بڑا حیران ہوئے بئی ایہہ کی گل آ۔ جدوں اوہ اپنے پانی توں فارغ ہو گیا، ریت چوسن توں فارغ ہو گیا، تاں اسیں اوہتے سوال کیتا بئی ایہہ کی گل اے، تسیں ایہہ ریت دے ذرے جیہڑے ہیگے، ایہہ چک کے منہ چ کیوں پائے، ایہنوں کیوں چوسیا؟ اوہ بندہ کہن لگا، ایس کر کے کیونکہ ایہہ پانی میرے نبی دے شہر چوں آیا وا، ایہہ پانی خاتم النبیین دے شہر چوں آیا وا، محمد عربی پاک دے شہر مدینہ شریف چوں آیا وا، تے میری عقیدت نے ایہہ گوارا نہیں کیتا کہ پانی ایتھے ضائع ہو جاوے، لہٰذا اوہ ریت چک کے میں چوسی اے۔ تے اوہنے کہیا، میں تینوں وثوق نال کہنا واں، میں تینوں وکھا نہیں سکدا، توں محسوس ہی کر سکدا واں کہ ایہہ ریت چوسن دا جیہڑا مینوں نظارہ آیا، شاید پانی پین دا وی نہیں آیا۔ میں دنیا دے مشروب پیتے، دنیا دے بڑے بڑے مٹھے پانی پیتے، لیکن ایسا سواد مینوں نہیں آیا جنا ایہہ ریت والا پانی چوسن دا مینوں سواد آیا وا۔ او میرے مسلمان بھائیو، ایہنوں کہندے آ عقیدت۔ عقیدت دا مذہب کوئی نہیں۔ اوہنے نبی پاک دے شہر دا پانی سمجھ کے چوسیا، حالانکہ ریت دے پانی دے قطرے ہی ریت تے پئے سی نا، اوہدے کوئی گوارا نہیں ہوئے۔ تے قدرت اللہ شہاب کہن لگے، میں رشک کرن ڈیہہ پیا اوہدی عقیدت تے، اوہدے عشق تے، تے میں اوہنوں سلام کر کے فیر اگے چلیا۔ میرے مسلمان بھائیو، ایہنوں عقیدت آکھدے آ۔